ضد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتلا انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين حمداں ثناواں کبریائی پاک مقدس مطہر معلی کلمے اللہ جل جلالہ دے واسطے ان گنت لا تعداد بے حد و حساب درود و سلام سید الاولین سید الآخرین رحمت للعالمین میرے تے تساں دے پیر و مرشد امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تی ذات گرامی تے درود و سلام تو بعد اللہ کو دعا ہے کہ اللہ پاک دی ذات میں نو صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے اور اس تو بعد مال کے کائنات مینو تے تسانو سنا کے عمل دی بھی توفیق عطا فرمائے بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں پردے دے اندر بیٹھن والی میری اسلامی روحانی ماؤں بہنوں بیٹیوں میں تہاڈے سامنے قرآن پاک دے وچوں چوتھا سپارہ سورت نا سورت آل عمران اور سورت دا رکوع 14واں اور 5ویں سپارے دا رکوع 5واں دے اندر مال کے کائنات نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام تے قرآن نازل کیتا اس آیت دا پشے منظر تے منظر اے وے کہ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دی وفات دا تذکرہ کیتا ہے اللہ پاک نے آؤ ذرا اس دا تھوڑا جا ترجمہ سنا دیاں اللہ پاک نے فرمایا وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ اور نہیں ہے محمد مگر ایک رسول أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ انقلبتم عَلَىٰ أَعْقَابِكُمْ بے شک اس سے پہلے کئی رسول گزر چکے ہیں وَمَن يَنقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا اگر وہ فوت ہو جائیں یا قتل کر دیے جائیں تو تم اپنی ایڑیوں پر پھر جاؤ گے اور جو اپنی ایڑیوں پر پھر جائے گا تو وہ اللہ کا ہرگز نقصان نہیں کر سکتا وہ اپنا ہی نقصان کرے گا فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ اور اللہ پاک شکر کرنے والوں کو جلدی جزا دیں گے آؤ نا میرو ویرو تے میرے دوستو جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نو اللہ پاک دی ذات نے کی فرمایا اے میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی انہاں لوگاں نو اپنے صحابہ نو اپنے ساتھیاں نو دس دیو نا آؤ نا میرو ویرو تے میرے بزرگو نبی پاک صلی اللہ علیہ وسلم جڑے نے اے جڑا مہینہ چل رہا ہے ربیع
ربیع الاول دا مہینہ پچھلے جمعے دے اندر میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت باسعادت دے موضوع دے اتے تھوڑی جی گفتگو کیتی سی اور میں تہاڈے نال وعدہ کیتا سی کہ اگلے جمعے انشاءاللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وفات بیان کران گے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت جڑی ہے اے وی ربیع الاول دے اندر ہی ہوئی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جڑی وفات ہے نا اے وی اسے مہینے دی اندر ہوئی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت دے بارے تانوں پچھلے جمعے دس چکیا ہاں کہ اے دے اندر اختلافات پایا جاندا ہے، لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جڑی وفات ہے اے دے اندر کسے قسم دا کسے فرقے نو شک کی کوئی نہیں۔ دیوبندی آندا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم 12 ربیع الاول نو وفات پائی۔ اہل حدیث جڑے نے وہ بھی آندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 12 ربیع الاول نو وفات پائی۔ بریلوی بھائی بھی آندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 12 ربیع الاول نو وفات پائی۔ شیعہ مکتب دے فکر جڑے نے او اہل تشیع جڑے نے وہ بھی آندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے وفات پائیے تے ربیع الاول دے مہینے پائیے تے 12 تاریخ نو پائیے۔ آؤ نہ میرو ویرو تے میرے دوستو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جڑی وفات ہے اے دے اندر کسے قسم دا شک تے شبہ نہیں پایا جاندا۔ سارے مسالک دا اتفاق اکٹھ ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جڑی وفات ہے نا اے دے اندر کسے قسم دا کسے نو بھی شک نہیں پایا جاندا۔ ہر بندہ ہی کہندا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم 12 ربیع الاول نو وفات پائے نے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم ولادت جڑی ہے زیادہ تر جڑا ہے او 9 ربیع الاول دا مہینہ ایسے مہینے دے اندر ہی نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تے مبعوث ہوئے۔ آؤ نہ میرو ویرو تے میرے دوستو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی لخت جگر ماں جی فاطمہ سلام اللہ علیہ اے جناب انہاں نو روندیاں چھوڑ کے چلے گئے۔ میرے صحابہ نو نبی پاک صلی اللہ علیہ وسلم روندیاں چھوڑ کے چلے گئے۔ آؤ نہ میرو ویرو تے میرے دوستو، نبی پاک صلی اللہ علیہ وسلم جڑے نے 12 ربیع الاول نو انہاں نے وفات پائی۔ آؤ نہ اسی طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم حجت الوداع دے آخری خطبے دے اندر حجت الوداع جڑا ہے اے دے اندر اللہ پاک دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک پہاڑی تے نا چڑھے اور اونٹنی سمیت نبی پاک صلی اللہ علیہ وسلم پہاڑی دے اوپر نے اور ڈاچی دے اوپر بہ گئے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم سامنے ویندے نے تے صحابہ، دائیں ویندے نے تے صحابہ، بائیں ویندے نے تے صحابہ۔ پچھلی سیر تے بھی میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دیوانے نے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم اے سارے صحابہ انج بیٹھے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم انج سجن ڈینے وچ جس طرح جناب آسمان دا چن سجدا ہے ستاریاں دے اندر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم جڑے نے ایک آیت تلاوت کردے نے۔ اللہ پاک دی ذات نے فرمایا اے جبریل یا رب جلیل جلدی کرنا میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم تے قرآن نازل کر دے۔ اے آخری قرآن دی آیت ہے، آخری سورہ مائدہ تے آخری آیت۔ اس تو بعد قرآن دا جڑا بند ہو گیا، قرآن ختم ہو گیا۔ اللہ پاک دی ذات کی فرماندے نے، اللہ پاک نے فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے دسیا اس آیت دا ترجمہ کیوے، اے میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، آج تو بعد اسی اپنا دین جڑا ہے مکمل کر دیتا ہے اور ونعما ورزید لکم الاسلام دینا، اور اسلام جڑا ہے مکمل ہو گیا ہے۔ جیسے اپنی ساریاں جڑیاں نعمتاں نے تہاڈے اوپر نشاور کر دتیاں نے، اے ساریاں نعمتاں بھی تہانوں دے چھڈیاں، تہاڈا دین بھی مکمل کر چھڈیا۔ آؤ نا میرے ویرو تے میرے دوستو، اے آخری ایام نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک
ایک جنازے تو فارغ ہو کے واپس آئے نا نبی کائنات صلی اللہ علیہ وسلم جدو جنازے تو واپس آئے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا سر مبارک جڑا ہے اے دے اندر تکلیف ہو گئی درد ہو گئی نبی پاک صلی اللہ علیہ وسلم گھر آ کر کے کی کہندے نے نی عائشہ میرا سر تے دبا میرا سر درد کرن دیا ہے میں میری تے توہانی روحانی ماں میری تے توہاڈی روحانی اماں جان اماں جی عائشہ اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ اے حضرت ابو بکر صدیق دی بیٹی ہے اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا سر مبارک دبان لگ جاندی ہے اور جناب دبان دی انج ہویا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان لگے نی عائشہ انج لگدا ہے جی میں مینوں بخار ہون دیا انج لگدا ہے جی میں مینوں بخار ہون دیا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اماں جان دلاسے پہ دے دیا نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دلاسے دے دیا نے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جناب بخار تیز ہو جندا بخار شدت اختیار کر گیا بخار زیادہ ہو گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو 28 سفر نو بخار ہوندا کنی سفر نو 28 سفر نو بخار ہویا اور 12 ربیع الاول نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تو چلے گئے آؤ نا میرے ویرو تے میرے دوستو نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اینا بخار آپ نڈال ہو کے جناب لیٹ جاندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے غشیاں تاری ہو جاندیاں نے آؤ نا میرے ویرو تے میرے دوستو نبی پاک صلی اللہ علیہ وسلم اے جناب اینا بخار ہویا ہن جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا یار مینو انج کرو نا مینو غسل کراؤ کی کراؤ مینو غسل کراؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو غسل کرایا گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ایک ٹپ دے اندر بٹھا دیتا گیا اور 7 ماشکاں دا پانی نبی پاک صلی اللہ علیہ وسلم نو او دے نال غسل دیتا گیا غسل دو تھوڑا جا فاقہ ہویا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ساریاں بیویاں نو اکٹھیاں کر دینے ساریاں بیویاں نو اکٹھیاں کیتا اکٹھیاں کر کے کہن لگے اے میری بیوی ہو میرے کولوں ہن بار بار ہر بیوی دے گھر نہیں جایا جاندا میری ایک بات سن لو میرا ایک مشورہ ہے مینوں جناب تسی اجازت دے دیو اللہ دے پیغمبر اجازتاں منگن دے نے کی دے کولوں اپنیاں بیویاں دے کولوں او کسے دے حق مارنے والوں 2 بڑیاں کر کے پھر مناسب فیصلہ صحیح نہیں کر دے میں انہاں واسطے بیان کردا ہاں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں ایک روایت دے اندر 11 بیویاں نے ایک روایت دے اندر 9 بیویاں نے ایک روایت دے اندر 13 بیویاں نے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اپنی بیویاں نو کی پوچھدے نے اے میری بیویو میں ساری زندگی تہاڈے نال گزاری ہے لیکن ایک میں تہاڈے نال مشورہ کرنا چاہنا وا اللہ دے پیغمبر نو کہنے لگے یا رسول اللہ کیڑا مشورہ کرنے چاہندے ہو اللہ دے پیغمبر فرماندے نے میرے کولوں سارے گھراں دے اندر نہیں جایا جاندا میرے جسم دے اندر کمزوری آ گئی ہے میرا جسم کمزور ہو گیا ہے تے میرا دل ہن چاہندا ہے کہ میں ایک بیوی دے کول رہ جاواں مینوں اگر تسی اجازت دے دیو تے میں اے جڑی عائشہ ہے میں اے دے گھر دے اندر رہنا چاہنا وا تے ساریاں بیویاں جڑیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اجازت دے دیندیاں نے سبحان اللہ اجازت دے دیتی کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیوی اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ اے مسجد نبوی دے نال انہاں دا گھر سی حجرہ مبارک جڑا ہے نا مسجد نبوی دے اندر انہاں دا دروازہ کھلیا کرتا سی دوسری بیویاں تھوڑا جا دور سن اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اے محسوس کیتا میں لاگے رواں گا اور مسجد دے اندر بھی میں آسانی دے نال چلا جایا کراں گا اور نبی پاک صلی اللہ علیہ وسلم اے مشورہ جدو رکھیا ساریاں بیویاں نے اجازت دے دیتی جدو ساریاں بیویاں نے اجازت دے دیتی نبی پاک صلی اللہ علیہ وسلم جڑے نے نماز میرے ویرو میرے دوستو نماز نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نماز نو زیادہ ترجیح دیتی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم کمزور نے او دے باوجود پھر کی کہندے نے نماز مینوں لے کر کے مسجد دے اندر چلو نا ایک صحابی حضرت
حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اور دوسرے صحابی جنہاں دا نام فضل بن عباس، فضل بن عباس، عباس دے بیٹے فضل بن عباس، یہ دو صحابی نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایک دماد ہے، ایک نبی پاک صلی اللہ علیہ وسلم دا چاچے دا بیٹا ہے۔ انہاں نو جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم کہن لگے اے میرے یارو مینوں مسجد دے اندر تے لے چلو، مینوں مسجد دے اندر تے لے چلو نا۔ اے جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت علی نو ایک پاسے کر لیندے نے، فضل بن عباس نو ایک پاسے کر لیندے نے، اے جناب انج کر کے کندھیاں تے ہاتھ رکھ لیندے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو انی کمزوری آ گئی، اے جناب ہن ترے جا رہے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم کولوں تریا نہیں جاندا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گوٹھے مبارک جڑے نے جدوں تر دے نے تے پورا قدم نہیں چکیا جاندا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ادوں جگہ کیڑا کچیاں جگہ سن، ہن تے پکیاں آ گیاں، پتھر لا کے سارا کچھ، ادو جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اسنا لے جا رہے ہیں تے لکیراں بندیاں جا رہی نے، لکیراں بندیاں جا رہی نے، کتھے لے جا رہے ہیں؟ نماز واسطے۔ کیوں جی؟ نماز واسطے لے جا رہے ہیں۔ ایتھوں اے سانو سبق ملتا ہے کہ ہر حال دے اندر نماز ضروری ہے۔ اگر تم بیمار ہے تاں بھی نماز پڑھنی ہے، اگر تم پریشان ہے تاں بھی نماز پڑھنی ہے، کسے معاملے دی بھی اندر ہے تو نماز تو چھٹی نہیں۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نماز تو بعد جدو فارغ ہوئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ارد گرد پروانے جمع ہو جاندے نے۔ اے جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم جڑے نے اے آخری ایام گلاں آخری گلاں ہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نصیحتاں وصیتاں پہ کردے نے اپنے اپنے صحابہ نو، اپنے یار تے بیلیاں نو ساریاں گلاں سمجھا رہے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اما جی عائشہ رضی اللہ تعالیٰ نو جڑیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو سکون ملیا تے اما جی حجرے دے اندر ملیا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو سکون ملیا تے نماز دے اندر ملیا نا۔ او کیڑا حجرہ ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا؟ اللہ دے پاک پیغمبر فرماندے نے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مسجد نبوی جڑی ہے منبر تو لے کے تے حجرے تک نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے جنت دا ٹکڑا ہے، اے جنت دی بغیچی ہے، اے جنت دی جگہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے ریاض الجنہ، اے جنت دی جگہ ہے۔ آؤ نا میرو ویرو تے میرے دوستو، نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابہ جمانے صحابہ نو ایک گل کر دینے، ایک بندے نو اللہ پاک نے اختیار دے دیتا ہے۔ غور کرے وہ بات ہے، ایک بندے نو اللہ پاک نے اختیار دے دیتا ہے، وہ دنیا دے اندر روے چاہے آخرت نو اختیار کر لوے، چاہے اللہ دی ملاقات کر لوے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ نو انج کر کے بیان پہ کرن دے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ایک بندے نو اللہ پاک دی ذات نے اختیار دے دیتا ہے دنیا دے اندر رہے یا آخرت نو اختیار کر لوے، تو اس بندے نے اللہ دی ملاقات نو ترجیح دے چھڑیے۔ کیوں جی؟ اللہ پاک نو ملن نو ترجیح دے دیتی ہے۔ اس بندے نو جناب او اللہ دے نال وعدہ کر لیا اللہ میں تیرے نال ملاقات کرنی جانا۔ انی گل کہہ کہ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم خاموش ہو جاندے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم خاموش ہوئے تے ابو بکر صدیق سب کہہ جو رضی اللہ تعالی عنہ اے جناب رون لگ پیندے نے، رون لگ پیندے نے۔ اے جناب انہاں دیاں اکھاں انج برس دیاں جویں ساون دے بدل برس دے نے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جناب روئی جا رہے نے۔ صحابہ کہنے لگے کہ اے ابو بکر تو بغیر مقصد ہی روئی جا رہے ہیں، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تے ویسے ہی گل کیتی سی، عام بندہ گل کر ہی دیندا ہے نا۔ تے حضرت ابو بکر صدیق کی کہندے نے او میرے بیلیو، او میرے یارو تہانوں بات ہی سمجھ نہیں آئی، لیکن ابو بکر نو آ گئی ہے، ابو بکر نو اس بات ہی سمجھ آ گئی ہے۔ کیوں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جڑا آکھیا ہے نا کہ ایک بندے نو اللہ نے اختیار دے دتا ہے، تسی مینوں اے تے دسو بندہ کون ہے، کون ہو سکتا ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے
نے یہ گل جدو کہی وہ بندہ کیڑا ہو سکتا ہے؟ تو پھر انہوں نے صحابہ نے ذرا لمبی کر کے جدو دماغ لڑایا نا، انہوں نے کہا کہ یہ بندہ پھر آخری وہ پیغمبر جناب محمد الرسول اللہ ہی ہو سکتے ہیں، اور تو بندہ کوئی نہیں ہے گا۔ ہن جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم ہی ہو سکتے ہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انی گل جدوں دسی صحابہ جناب ابو بکر صدیق رون لگے۔ ہن جناب آخری ٹائم نے، آخری ایام نے، اتوار والے دن نبی پاک صلی اللہ علیہ وسلم 2 دفعہ مسجد کے اندر گئے۔ اتوار والے دن، سوموار نو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے وفات پائی ہے۔ ہن جناب اتوار دا دن نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان لگے نی عائشہ انج کرنا مسجد کے اندر ویکھتے صحیح نا جناب نماز کھڑی کیتی ہے کہ نہیں، جماعت کھڑی کیتی ہے کہ نہیں کیتی۔ اماں جی ویکھ دیاں نے، ویکھ کے تدوں پردہ اٹھایا تے کہن لگیاں، اماں جی فرماندیاں نے، اماں جی فرماندیاں نے اللہ دے پیغمبر جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ تہاڈا انتظار کرن ڈے نے، صحابہ تہاڈا انتظار کرن ڈے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو کمزوری بہت آ گئی، نہیں اٹھیا گیا۔ اور اس تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم پھر پوچھ دینے نہیں عائشہ جماعت کھڑی ہوئی ہے کہ نہیں کھڑی ہوئی؟ اماں جی فرماندیاں نے کہ اللہ دے پیغمبر جی اجے تک نہیں جماعت کھڑی ہوئی، صحابہ تہاڈی انتظار وچ کھڑے نے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس، اپنے ابو نو کہو ابو بکر نو آکھو کہ نماز پڑھان، ابو بکر نو آکھو نماز پڑھان۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے جدو اینی گل کہی تے اماں جی کی فرماندیاں نے، اماں جی فرماندیاں نے کہ اللہ دے پاک پیغمبر جی انج کرو تسی ہور کسے ساتھی نو آکھ دیو کہ نماز پڑھا دیں، نماز پڑھا دیں۔ اللہ دے پیغمبر نے پھر آکھیا مرو ابو بکر بالناس والناس، اے عائشہ ابو بکر نو آکھو کہ نماز پڑھا دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جب دوسری بار آکھیا تے پھر جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جماعت کرائی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جناب موجودگی دے اندر اے جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دیوانہ ابو بکر جڑا ہے انہاں نے 17 نمازاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی موجودگی دے اندر پڑھائیاں مصلی رسول تے کھڑے ہو گئے۔ ہن کچھ لوگ نبی پاک صلی اللہ علیہ وسلم اس دیوانے نو کی آخدے نے اے کوئی کچھ بکواس کردا ہے، کوئی کچھ بکواس کردا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اللہ دے پیغمبر دی موجودگی دے اندر 17 نمازاں مصلی رسول تے کھڑے ہو کر نمازاں پڑھائیاں۔ او نا میرو ویرو تے میرے دوستو حضرت ابو بکر دا ذرا شان تے اندازہ دلاؤنا۔ حضرت ابو بکر صدیق بڑا دنا آدمی سی۔ حضرت ابو بکر صدیق جڑے نے بڑے ہی اعلیٰ اخلاق دے مالک سن۔ حضرت ابو بکر صدیق جڑے بڑے ہی سمجھدار سن۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے کول بڑا علم سی، کیونکہ جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سارے صحابہ نو دسیا تے کسے صحابی دے جناب اے بات ذہن دے اندر نہیں آئی، اوتے حضرت ابو بکر تو علاوہ دوسرے صحابہ بھی کھڑے نے، عمر بھی کھڑے نے، عثمان بھی کھڑے نے، دوسرے حضرت علی رضی اللہ تعالیٰ سارے دے سارے صحابہ کھڑے نے، لیکن کسے نو اے بات دی سمجھ نہیں آئی، اس ونڈ دی کسے نے تقسیم نہیں کیتی سوائے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے۔ ہن جناب کی معاملہ بنیا؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جڑے نے اے جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم 12 ربیع الاول دا دن ہے، 12 ربیع الاول
سوموار دا دن 12 ربیع الاول اس مہینے دے اندر ولادت ہوئی، اس مہینے دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اللہ دے نال ملاقاتاں کر لیا۔ ہن حضرت ابو بکر صدیق ایک روایت دے اندر میں پڑھیا کہ انہوں نے جدوں پتہ لگا گھوڑے دے اتے آئے، جلدی جلدی آئے۔ حضرت ابو بکر صدیق مسجد نبوی دے باہرلی سائڈ دے اپنے گھوڑے نو بن دیندے نے اور جلدی جلدی نال جناب سیدھے اما جی دے حجرے دے اندر چلے جاندے نے۔ ہن نبی پاک صلی اللہ علیہ وسلم جڑے نے اے جناب انہاں نو لٹایا ہے، اے چار بھائی تے لیٹے نے تے ہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تو چلے گئے۔ نبی پاک ہن آکھدے نے لوگ اے جڑا وفات دا لفظ استعمال نہیں کرنا چاہیے دا، اے اگر کہنا ہن لوگ اکثر گل کہہ دیتی جاندی نے فلانا بزرگ یا فلانا بابا جی فوت ہو گئے تو کہندے استغفر اللہ معاذ اللہ، تسی یہ لفظ کیوں آکھیا کہ فوت ہو گئے نے؟ تسی کہو دنیا تو پردہ کر گئے نے۔ ہن قرآن نے بھی لفظ موت استعمال کیتا، کیوں جی؟ قرآن نے بھی لفظ موت ہی استعمال کیتا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بھی اپنا لفظ، اللہ پاک دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم، اللہ پاک نے ایک جگہ تے اور جگہ تے فرمایا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ اے میرے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم تسی دس دیو کہ میری نماز، میری قربانی، میری موت، میری موت تے میرا مرنا تے میرا جینا سارا کچھ کی دے واسطے وے؟ اللہ دے واسطے وے سارا کچھ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے موت دا لفظ استعمال کیتا ہے۔ ہن ساڈے لوگ کچھ کہہ دیندے نے اے موت دا لفظ استعمال نہیں کرنا چاہیے دا۔ ہن قرآن دے اندر بھی موت دا لفظ آ گیا۔ اللہ پاک نے کی فرمایا انکا میتون و انہم میتون، انکا میتون و انہم میتون۔ اے جناب اللہ پاک نے بھی موت دا لفظ استعمال کیتا ہے۔ اگر موت جڑی انبیاء دی توہین ہوندی تے پھر اللہ کیوں موت دا لفظ استعمال کر دے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے موت دا لفظ استعمال کیتا ہے، اللہ پاک نے بھی موت دا لفظ استعمال کیتا ہے۔ ہن جناب حضرت ابو بکر صدیق جڑے نے رضی اللہ تعالیٰ عنہ سیدھے جناب اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے حجرے دے اندر جدوں گئے نا، نبی پاک صلی اللہ علیہ وسلم چار پائی تے لیٹے نے، چار پائی تے لیٹے نے۔ اے جناب ایک چادر انہاں دے اوپر لئیے، اے یمنی چادر انہوں آکھا دھاری دار چادر جڑی ہے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اتے دیتی ہے۔ ہن حضرت ابو بکر صدیق وال ویکھو نظر آ، اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دیوانہ جدوں آیا نا، انہیں آ کر کے جدوں ویکھیا کہ جناب چادر جڑی پیچھے کی تھی اور جھک جاندے نے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چہرہ انور تے بوسا دیندے نے۔ کی کر دے نے؟ حضرت ابو بکر صدیق نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اے جناب چہرہ دے پیشانی دا بوسا لیندے نے، پھر جناب سیدھے ہی مسجد دے اندر چلے جاندے نے۔ جدوں مسجد دے اندر گئے تو پھر کی ہویا؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جڑے نے اے جناب تلوار لے کے کھلو جاندے نے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے کہ جڑے بندے نے اے آکھیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فوت ہو گئے نے، میں او دی سر جڑا ہے گردن جڑی ہے میں اڑا دیاں گا، میں او دے تن تو گردن علیحدہ کر دیاں گا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنے جذبات قابو نہ پا سکے، اے جناب کھڑے نے۔ حضرت ابو بکر صدیق سب کہہ دو رضی اللہ تعالی عنہ، اے جناب جدوں آئے نا اس تو بعد جناب حضرت ابو بکر صدیق حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے ابو عمر یار بیٹھ جا تھلے۔ حضرت ابو بکر صدیق حضرت عمر نو کہندے نے یار بیٹھ جاتے، حضرت عمر بیٹھے نہیں، بیٹھے کھڑے رہے۔ پھر دوسری بار پھر آکھیا، حضرت ابو بکر صدیق کہنے لگے عمر یار بیٹھ جا، تے
حضرت عمر نہیں بیٹھ دے تے حضرت ابو بکر صدیق جناب سیدھے حجرے چوں نکل کر کے اے جناب انج ہویا کہ جناب منبر رسول تے آ کر کے بیٹھ جاندے نے. میں قربان جاواں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے. حضرت ابو بکر صدیق جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم دے منبر تے آ کر کے بیٹھ جاندے نے اور حضرت ابو بکر صدیق جڑے نے اے جناب خطبہ شروع کر دیندے نے. خطبہ کی پڑھدے نے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ. اس کے بعد حضرت ابو بکر صدیق جناب بسم اللہ پڑھ دینے بسم اللہ الرحمن الرحیم اور قرآن پاک دی سورت آل عمران دی آیت جڑی میں شروع تو تلاوت کی دی ہے. اے تلاوت حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جڑے نے اے آیت پڑھنی شروع کر دیندے نے. کی آندے نے وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ یہ تلاوت کر دینے تے نال کی کہندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم جیڑا بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عبادت کردا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے فوت ہو گئے نے اور جیڑا بندہ اللہ دی عبادت کردا ہے تے اللہ پاک زندہ نے اور زندہ رہن گے ہمیشہ زندہ نے تے زندہ رہن گے اللہ پاک ہمیشہ زندہ نے. جیڑا بندہ اللہ دی عبادت کردا ہے تے او اللہ پاک زندہ نے. اور نال ایک حدیث پڑھ دینے ما کان منکم من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے ایک قرآن دی آیت پڑھی تے ایک حدیث پڑھی. جڑی قرآن دا آیت دا ترجمہ ہے اوہی حدیث دا ترجمہ ہے. جڑے قرآن نے ونڈ کیتی ہے نا اوہی حدیث دی ونڈ ہے. اور حضرت ابو بکر صدیق کہن لگے کہ جڑا تہاڈے چوں محمد دی عبادت کردا سی محمد تے فوت ہو گیا. جڑا اللہ دی عبادت کردا ہے او ہمیشہ زندہ ہے تے اللہ ہمیشہ زندہ رہے گا. ہن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ جدوں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے یہ آیتاں تلاوت کی تھی نا ایک آیت کی تلاوت کی تھی ایک حدیث تلاوت کی تھی تے حضرت عمر جڑے نے او حضرت ابن عباس دستے پے نے کہ حضرت عمر نے جدوں یہ آیتاں سنیاں یہ آیت سنی اور حدیث سنی تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دس دینے کہ میرے قدم جڑے نے پار نہیں چک سکے میرے کولوں قدماتے کھلوتا ہی نہیں گیا اور میں بیٹھ گیا. پھر حضرت ابو بکر صدیق نے جدوں ساریاں آیتاں پڑھیاں اے خطبہ ارشاد فرمایا خطبہ پڑھیا تے سارے صحابہ حضرت ابن عباس رضی اللہ عنہ نے پھر سارے صحابہ جڑے نے انج کر دینے کہ جس طرح پھر جب بندہ کوئی چیز یاد نہیں کرتا جو بندہ بچے نو نماز یاد کرائی جاندی ہے قرآن دی آیت یاد کرائی جاندی ہے بندہ پڑھدا ہے نماز پڑھدا ہے قرآن دی آیت پڑھدا ہے تے پھر سارے صحابہ جڑے نے یہ آیت نو بار بار پڑھنا شروع کر دیندے نے اور صحابہ دس دینے کہ سانو انج محسوس ہویا کہ آیت جویں ہن اتری ہے حالانکہ اتری تے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے سی نا ابو بکر تے نبی دا صحابی ہے ابو بکر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا مرید ہے لیکن آیت حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے سینہ پاک تے اللہ پاک دی ذات نے قرآن اتاریا لیکن صحابہ دس دینے سانو انج
معلوم ہویا کہ ایتاں اسی ہونے جناب سنیا نے ساریاں نو پہلے بھی سنیا سی ایتاں لیکن اس دے بارے دے اندر کسے نو اللہ پاک دی ذات نے سارے صحابہ دے ذہن دے وچوں کٹ چھڈیاں اور جدوں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جڑے نے انہاں نے جدوں آیت تلاوت کیتی حدیث تلاوت کیتی نا تے پھر صحابہ نو جناب یقین آ گیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تو رحلت فرما گئے نے دنیا تو چلے گئے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ پاک دے نال ملاقات کر لی ہے اے جڑی موت ہے اے نبی دی توہین نہیں اے موت جڑی ہے اولیاء دی توہین نہیں موت جڑی ہے اے اللہ پاک دی ذات نے رکھی اگر کوئی بندے ہون اپنے معاشرے دے اندر ذرا سی رشتہ داراں دے اندر پنڈ دے اندر دوسری جگہ تے ذرا جھاتی تے مارو کئی بندے ایسے نے کئی بیبیاں ایسے نے بڑیاں مدتاں تو بیمار نے اور گھر والے بھی اکے پے نے تھکے پے نے کی کہندے نے الفاظ میں خود کنا نہ سنے تسی بھی سنے ہون گے یا اللہ اینو پردہ ہی دے چھڈ کی کہندے نے یا اللہ اینو پردہ ہی دے چھڈ ساڈے کولوں ایدا پیشاب وغیرہ نہیں دھوتا جاندا بندے اک جاندے نے اے موت جڑی ہے اللہ پاک نے بنائی ہے اللہ دی رحمت ہے اور موت آنی ہے اللہ دا قرآن کی کہہ رہا ہے کل نفس ذائقۃ الموت کل نفس ذائقۃ الموت ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے اور ایک اور حدیث الموت قدح کل نفس شاربها والقبر باب کل نفس داخلها اے شعر جڑا نا ادا ترجمہ کیوے ہر نفس جڑا ہے انہیں موت دا ذائقہ چکھنا ہے ہر موت نے ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے کہ ہر نفس نے والقبر باب کل نفس داخلها اے جڑی قبر ہے اے جڑا قبر دا دروازہ اندے وچوں بھی ہر نفس نے گزر کر کے جانا ہے او نہ میرے ویرو تے میرے دوستو نبی پاک صلی اللہ علیہ وسلم نو موت آئی ہے اللہ دا قرآن کی کہہ رہا انکا میتون و انہم میتون نبی پاک صلی اللہ علیہ وسلم جڑے نے دنیا تو چلے گئے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم سوموار والے دن فوت ہوئے کیڑے دن فوت ہوئے سوموار والے دن نبی پاک صلی اللہ علیہ وسلم فوت ہوئے سوموار دا دن ننگیا سوموار اتوار منگل دی رات ننگی منگل دا دن ننگیا اگے جناب بدھ دی رات بھی ننگی اور بدھ والے دن نبی پاک صلی اللہ علیہ وسلم نو دفن کیتا گیا کیوں دی نبی پاک صلی اللہ علیہ وسلم نو بدھ والے دن نبی پاک صلی اللہ علیہ وسلم نو دفن کیتا گیا ہن جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم نو صحابہ نے دفن کر دیتا نبی پاک صلی اللہ علیہ وسلم جڑے نے اے دنیا تو چلے گئے ہن جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جڑے صحابہ نے اے جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم تے مٹی پا رہے نے اے جناب قبر بن گئی اما جی عائشہ دے حجرے دے اندر قبر بنی نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حجرے دے اندر قبر کیوں بنی آؤ اے جی ذرا تو ہنو وانڈ کر کے دس دیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم جڑے نے انہاں دی حجرے دے اندر قبر بنائی گئی اور اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم آخری ایام دے اندر صحابہ نو جمع جدو کر دینے صحابہ دے نال گفتگو کر دینے تے نال کی کہندے نے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبورہم انبیائہم مساجدا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہودوں تے نصارہ تے اللہ دی لعنت ہوئے کیونکہ انہاں لوگاں نے نبیاں دیاں قبراں نو جناب پوجا گاہ بنا لیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم آخری ایام دے اندر انج دیاں گلاں پہ کر دینے انج دیاں باتاں پہ کر دینے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبورہم انبیائہم مساجدا کہ میرے قبر نو یا اللہ سجدہ گاہ نہ بنا دیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی قبر مبارک جڑی ہے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حجرے دے اندر ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی قبر اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے جناب
حجرے دے اندر ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم جناب آخری جدو وقت آیا نا اے جناب آخری وقت دے اندر کی کہندے نے آخری وقت ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آسمان والے وال جناب ہاتھ اٹھا لیندے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کیدے کولوں منگیا ہے؟ نبی پاک نے بھی منگیا تے اللہ دے کولوں منگیا ہے. نبیاں سارے نے اللہ دے کولوں منگیا ہے. سانو بھی ایک نصیحت کیتی ہے واز و نصیحت جدو بھی کوئی شے منگنی تے اللہ دے کولوں منگنی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انج کر کے ہاتھ بلند کیتے نا. نبی پاک صلی اللہ علیہ وسلم کی فرماندے نے اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی یا اللہ میں نو اعلی عرف جڑا مقام اعلی مقام عطا کری. ایک کون دعاواں پہ کردا ہے میرے تے تہاڈی جناب پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دعاواں کردے نے جنہاں نو اللہ پاک نے کہا کہ معصوم نے انہاں دے کولوں خطا ہوئی نہیں او دے باوجود پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم ہاتھ اٹھا کے کی کہہ رہے ہیں اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی. اے جناب ہولے ہولے اے جناب ہاتھ نیچے گر دے گئے. جدو ہاتھ نیچے آ گئے نا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اللہ دے نال ملاقاتہ کر لیا. اس تو پہلے نبی پاک صلی اللہ علیہ وسلم ماں جی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ اے جناب دروازہ کھڑکیا. دروازہ جدو کھڑکایا گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم بے ہوشن اے جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جدو ہوش آیا نا کہ اماں جی فاطمہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی لخت جگر فرماندی ہے ابو جی باہر کوئی بندہ ملن واسطے آیا تہاڈا پتہ لین واسطے آیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بیٹی فاطمہ او جڑا باہر اج دروازے تے آیا او کدے واپس نہیں گیا. او جناب گھر جڑے برباد کر دیندا ہے بچے روندے ماواں دے کولوں کھچ کے لے جاندا ہے. اے جناب او آیا جڑا کدی خالی واپس نہیں گیا. اے اسرائیل اے مینوں جبریل نے ہنے دسیا ہے. اسرائیل نے جناب اندر آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی روح مبارک لئی تھی گاں چلے گئے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے سارا مسئلہ صحابہ نو بیان کر دیتا. آؤ نا میرو ویرو تے میرے دوستو نبی پاک صلی اللہ علیہ وسلم نو دفن کیتا گیا. سوموار والے دن منگل والے دن بدھ والے دن نبی پاک صلی اللہ علیہ وسلم نو دفن کیتا گیا. حضرت اماں جی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ جڑیاں نے اے جدو صحابہ جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم نو دفن کر دیتا نا تے جناب پردے دے اندر چادر لئیے وڈی ساری چادر لئیے پردے دے اندر حضرت انس نو پوچھ دیا نے ماں جی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ اے کی کہن دیا نے اماں جی فاطمہ کہن لگیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اے جناب لخت جگر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیٹی نے آکھیا وے انس تسی کنج برداشت کر لیا نبی پاک صلی اللہ علیہ وسلم تسی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم تو جاننا قربان کر دیندے سی تسی جناب کس طرح برداشت کر لیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے مٹی ڈال دیتی. وے انس بلال تے نبی دیو یارو تسی نبی کتھے چھڈ آئے ایڈے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے. اے تسی تے ہے سو پاک نبی تو جانا وارن والے پھر تسی ایسے سونے مکھڑے دے اتے کیویں مٹی پاتی تسی کس طرح برداشت کر لیا. تے اگوں صحابہ کہندے نے نی فاطمہ گل سن ساڈے واسطی گل رہی کوئی نہیں اے تے تقدیر دے فیصلے سن اے تے تقدیر نو جویں منظور سی جویں اللہ پاک نو منظور سی اون جی ہونا ہے نا. آؤ نا میرو ویرو تے میرے دوستو کل من علیہا فان ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے ہر نفس نے دنیا تو چلے جانا. وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ اگر بقا رہن والی ذات ہے تو صرف ایک کو الہ العالمین دی ذات ہی ہے. اے نبی پاک صلی اللہ علیہ وسلم سوموار والے دن فوت ہوئے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم بدھ دن دفن ہوئے. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں صحابہ اکرام نبی پاک صلی اللہ علیہ وسلم دی قبر تے جایا کردے سی اماں جی عائشہ دے کولوں پوچھ کے اجازت لے کے پھر حجرے دے اندر جایا کردے سی. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے یہ بھی فرمایا کہ اسی میری قبر جڑی ہے انہوں اے جناب عبادت گاہ نہ ربا بنا چھڑی. اے نبی پاک صلی اللہ
اللہ علیہ وسلم نے دعا کی سی اگر انجی جویں ہن پہلے لوگ اج دے لوگ بھی جناب درباراں تے قبراں تے سجدے کردے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی قبر اوپن ہوندی نا تے ہو سکدا سی جناب جویں پہلے انبیاء دیاں قبراں نوں لوکاں نے مسجداں بنایا نا اور انہاں تے سجدے کیتے انہاں دیاں مورتیاں بنائیاں انہاں دے مجسمے بنائے انہاں دے مجسمے فوٹو بنا کے پھر انہاں نوں اگے رکھ کے انہاں دی عبادت کردے سی اسی طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دعا کیتی سی اللہ پاک میری قبر نوں سجدہ گاہ نہ بنائی نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تو چلے گئے اور اللہ پاک دی ذات نبی پاک صلی اللہ علیہ وسلم تے کروڑاں رحمتاں نازل فرمائے وما علینا الا البلاغ المبین وآخر دعوانا ان الحمد